کو جناب اس طرح تھا نا لگتا ہوا لوگ میرے تو نفرت کرن میرے عزیزان محترم سرکار غوث اعظم حضرت شیخ عبدالقادر جیلانی غوث سبحانی والقطب والقطبانی والحسنی والحسینی آپ فرمانے نے اور یاد رکھیا جے دنیا دار کوئی تسی کچھ بناؤ گے یاد رکھیا جے جن نے غوث دے نال جانا ہے وہ اپنے بچے نو قرآن سکھائے گا کی کرے گا اپنے بچے نو قرآن سکھائے گا میں گلاں بہت ساریاں کرنا ہے مگر ٹائم نہیں ہے گا میرے عزیزان محترم توجہ فرمانی ہے سرکار غوث اعظم جنہ نے اسی جنہ دی یارمی دلانے ہیں کی کرنے ہیں اسی جنہ دی یارمی دلانے ہیں انہوں نے 40 سال نماز عشاء دے وضو دے نال فجر دی ادا کی کدو کی تھی 40 سال جس اللہ دے ولی نے نماز اس طرح ادا کی تھی یارمی تین بھی ضروری نہیں ہے گی مگر وہ جو کردے رہے نے وہ کرنا ضروری وہ کرنا تسی دسو تواڈے گھر یا میرے گھر تالا لگا ہے تو دی چابی گم جائے چابی تو بغیر تالا کھلے گا سارے بولو سارے نہیں بولے آپ کھلے گا جنت دا دروازہ کس طرح کھلے گا جنت دا دروازہ کس طرح کھلے گا حضرات آج اسی ویکھو نا اسی پرہیز کنا کرنے ہیں اسی پرہیز جی گوشت بڑا نہیں کھانا کیوں جی ڈاکٹر صاحب نے منع کیتا ہے کنے منع کیتا ہے ڈاکٹر صاحب نے منع کیتا ہے انڈا نہیں کھانا ڈاکٹر صاحب نے منع کیتا ہے پراٹھا نہیں کھانا ڈاکٹر صاحب نے منع کیتا ہے حضرات ڈاکٹر دی تے گل من لئی تے میرے مصطفیٰ نے جنہ کمہ تو منع کیتا میرے اللہ نے جنہ کمہ تو منع کیتا ہے انہ کمہ تو منع اسانینا سرکار غوث اعظم سرکار غوث الورا حضرت شیخ عبدالقادر جیلانی فرمانے لے جدو ماہ رمضان المبارک آ جانا سرکار غوث اعظم آپ نے جناب نماز دے اندر ایک رکعت دے اندر جناب پہلے 15 سپارے تلاوت کر لے دوسری رکعت دے اندر دوسرے 15 سپارے تلاوت کر لے حضرات ماہ رمضان المبارک دا مہینہ آ جانا آپ دی عبادت ریاضت دے اندر کھانا پینا بھول جانا ساری زندگی عبادت دے اندر گزاری سرکار غوث اعظم فرما لے لے جیڑا بندہ بے نمازی ہے وہ اے اور ہی سکتا کیوں نو مسلمانہ دے قبرستان دے اندر دفن کیتا جائے میری سرکار غوث اعظم نے فرمائے سرکار غوث اعظم نے فرمائے سچا پکا مسلمان ہوئے جیڑا اٹھ دائے سب تو پہلے رب دیوار کا اقدس سے اندر سجدہ ریز ہو دائے پھر سچا بندہ ہوئے جیڑا اللہ دے قرآن دی تلاوت کر دے فرمایا میں جاء بالقرآن زین القرآن بأصواتكم فإن الصوت الحسن يزيد القرآن حسنا آج یار بھی ضروری اتنی نہیں سرکار غوث اعظم نے فرمائے او نمازی ہوئی ہے او ساڑا ملن والا ہوئی ہے ساڑا مرید ہوئی ہے ساڑو مقارن والا ہوئی ہے جڑا میرے محبوب دی 5 وقت نماز نو ادا کر دے ختم دلالا اسال ثواب ہے اتھو دیکھر کوئی فوت ہو جائے او دا ختم دلالیے تے اسال ثواب ہے نہ دلائیے تے گناہ او بولو میں سچیاں گلہ کرنے آنے پاوے جو مرضی ہو جائے نہ دلائیے تے کوئی گناہ نہیں مگر نماز چھوڑیے تے گناہ ہے نماز چھوڑیے تے ختم لندر اسی 10 اندر بیٹھنا تے کتنے لوگ اٹھ کے نماز پڑھ دیں ایمانداری نال دسو کیوں جی تار صاحب تسی ختمہ دے ہوندے ہو کتنے بندے اٹھ کے بابر سے نماز پڑھ دیں اللہ اکبر میں کئی جگہ دیکھا مولوی بھی نہیں اٹھ دے کئی جگہ دیکھا مولوی صاحب بھی اتنے بیٹھے ہو کہ بھائی لنگر شنگر کھا کے تے پھر دیکھنے ہیں اللہ سانوں بھی ہدایت نصیب فرمائے یہ نہیں کہ ہدایت ساری تواڈے ساڈے واسطے بھی کوئی چیزاں ضروری نے میں یقین کرو بڑے بڑی جگہ تے دیکھا مولوی صاحب بھی اتنے بیٹھ کے لنگر واسطے بیٹھ رہے ہیں اور یقین کرو میں منو اتنا غصہ میں اپنی طبیعت اپنے مزاج دا بندہ کیوں ختم دے اوپر بندہ کھانے دا انتظار کرتا ہو میت دے کھانے دا خاص کر کے ساڑھے مولویوں نے زیادہ بیماری ہے بندے دے اٹھ کے کھا کے چلے جاندے مولوی صاحب اتھو نہیں اٹھ دے
وہ انتظار دے اندر ہوندے نے اور میرے مصطفیٰ دے غلاموں سرکار غوث پاک دے منن والا جڑا ہو سکتا ہے نا وہ کسی دنیا دار کو منگن والا نہیں رہ سکتا جنہیں منگن جناب جدہ دروازہ ہی مصطفیٰ دے بوے دے اوپر کھول جائے پھر انہوں کائنات دے کسی کو منگن دی ضرورت نہیں رہ سکتی اور میرے کریم آقا علیہ السلام دے غلاموں سرکار غوث اعظم نے فرمایا آپ نے فرمایا وہ جڑا بندہ اٹھ کے صبح قرآن دی تلاوت کر دے جڑا بندہ اٹھ کے نماز ادا کر دے رب دی بارگاہ چ سجدہ ریز ہوندا ہے آپ نے فرمایا سرکار غوث پاک دے کول کدی ہزاراں بندے لوگ پیسے دارے لے لانے کیوں نا سرکار ایک گل نویں جے بالکل سن لیا جے آپ کو لوگاں نے پیسے ادھار لینا نا تے آپ نے پوچھنا بھئی نماز پڑھنا ہے اچھی آواز بولو نماز پڑھنا ہے تے جنہیں کہنا نا میں نماز پڑھنا تے انہوں پیسے ادھار دے دینے تے جنہیں کہنا نا میں نماز نہیں پڑھنا تے آپ نے پیسے بھی ادھار نہ دینے کسی نے پوچھیا سرکار جڑا نماز پڑھدا انہوں پیسے ادھار دے دیندے ہو جڑا نہیں پڑھدا انہوں ادھار نہیں دیندے آپ نے فرمایا جڑا رب دا قرضہ نہیں جھکا سکدا وہ میرا کیویں قرضہ جھکائے گا جڑا رب دا قرضہ نہیں جھکاندا وہ میرا کیویں قرضہ جھکائے گا حضرات دی وقار توجہ فرماؤ میرے کریم آقا علیہ السلام دے غلاموں سرکار غوث اعظم حضرت شیخ عبد القادر جیلانی آپ دی جناب اکھاں دے اندر دن رات آنسو رہندے رہے کسی نے پوچھیا اے غوث اعظم تیری عظمت اتنی گڑی دے اوپر جناب اتنی گدی دے اوپر ہم نشین پھر بھی جناب دی اکھاں دے اندر آنسو رہندے آپ کے لینے کہ جناب مینوں اس دل دا خوف ہے جس دن میرے کریم آقا علیہ السلام نے میرے نانا جی دے غلام جہنم دے اندر لے جائے جان گے میرے مصطفیٰ بھی جناب دعا مانگ کے اللہ واسطے ہاتھ چک دعا مانگ دے رہے آج غوث اعظم ساری زندگی رب دی عبادت کردا رہے ساری زندگی رب دی بارگاہ اقدس دے اندر سجدہ ریز ہوندا رہے ساری زندگی قرآن دی تلاوت ساری زندگی جناب رکوع دے اندر گزاری ہے آج غوث اعظم تیری بارگاہ اقدس دے اندر یا اللہ رب ہاتھ اٹھا کے یا اللہ تیری بارگاہ اقدس دے اندر دعا کر دے التجا کر دے یہ تو کل قیامت دیاڑا ہوئے میرے مصطفیٰ نو انہ دے امتی پکار دے اور یا اللہ میری عبادت دا صدقہ حضور دی امتی بخشش فرما دعا منگیے غوث پاک نے کنے منگیے تے ہون امت ہوئے اپنے کمہ دے اندر لگی کی ہوئے بولو تے صحیح ہر بندہ اپنے کام چ لگ گیا ہر بندہ اپنا کام سدھا کر رہا انہوں کسی نال کوئی غرض نہیں ہے گی امت لگی اپنے کام دے اندر تے حضور آج بھی ساڑھے کام دے اندر آج بھی ساڑھے کام دے اندر تسی یاد رکھیا جب کوئی کام بھی شروع کرنا ہے اس کام شروع کرن تو پہلے میرے مصطفیٰ دا نام کی کرو کام شروع کرن تو پہلے میرے آقا دا نام تے ساڑھی شادیاں بیات خسرے ناچ دیں نا آئے ہائے کدی مصطفیٰ دا ملاد ہو جائے نا کی ہو جائے مصطفیٰ دا ملاد ہو جائے میرے مصطفیٰ دے نام تو شادی دا آغاز ہوئے اے جناب رات لاکھ سوا لاکھ روپیہ خسرے تے سوٹ دیئے دیو تے ضائع ہو جاندہ ہے حضرات توجہ فرماؤ اے لوگ جناب آ جاندے نا اے بھئی ملاد شریف دے اوپر جناب بڑا خرچ کر دینے اے گلیاں دے اندر بڑا خرچ کر دینے وہ تو سوا لاکھ روپیہ جناب جو خسریاں تے سوٹا جائے وہ تو کوئی پیسہ ضائع نہیں لگتا تینوں اور میرے مصطفیٰ دے غلاموں میرے کریم آقا علیہ السلام دے غلاموں خسریاں دا جڑا پیسہ سوٹیا جانا ہے تسی یہ دسو ایمانداری نال دسو خود فیصلہ کرو بندہ مرد ہوئے کی ہوئے سارے ایسی مردان اچھی واجب بولو سبحان اللہ بندہ مرد ہوئے کیمرہ ریکارڈ کرتا ہے تار بھائی دا بندہ مرد ہوئے او دے سامنے زنانہ ہوئے کھلوتا تے چنگا لگ دے بولو بندے دے سامنے زنانہ کھلوتا ہے تے چنگا لگ دے یقین کرو کہ جڑے اصل مرد نہیں ہوتے بیزتی محسوس کرتے کی کر دینے نال بیٹھنا کھلونا اللہ دی مخلوق ہے نفرت نہیں کرنی مگر جڑے اس طرح دے کام کر دیں انہاں کلو بیٹھنا کھلونا بھی آرام ہے کہ علماء نے فتوہ لکھیا ہے کہ ایسے فرمایا اے تے وہ لوگ سن اگر اللہ دی عبادت دے اندر رہندے تے رب دی بارگاہ تے ہاتھ چک کے دعا مانگ دے جیڑی دعا مانگ
منگدے رب قبول فرما لیتا ہے مگر کام پٹھیاں دے اندر پہ گئے انہاں دے کام غلط ہو گئے حضرات بندہ مرد ہوئے تے مرد نال کھڑا ہوندہ سونا لگتا ہے کی ہوندہ ہے مرد نال کھڑا ہو کے سونا لگتا ہے اس کر کے اسی انہاں رسمہ رواجانوں کنی کے دیر اپنا مانگے اسی اپنی تباہی اتار رہے ہیں آج بھی کل بھی 10 سالانوں بھی 100 سالانوں بھی جڑا بچہ یا ساڑی بچی جوان ہو رہی ہے دی تربیت والویکھو کرو وہ دی تربیت اگر ساڑے بڑے کرتے ہوں گے تو چھوٹے کی نہیں کریں گے اگر دور دیکھو کیڑا آ رہا ہے اور یاد رکھیا جائے میرے الفاظ یاد رکھیا جائے جڑا دور چل رہا ہے جدی بیٹی ہے صرف وہ دی بیٹی ہے جدی پہن ہے صرف وہ دی پہن ہے جدی ماں ہے صرف وہ دی ماں ہے بقایا بالکل کوئی کسی تے بھروسہ نہ کرے بالکل کوئی کسی دا اعتبار نہ کرے جس دور دے اندر اسی جا رہے ہیں اسی اس دور دے اندر نہیں دیکھیا لوگاں نے قبرہ دے اندر عورتاں نو کٹ کے زنا کیتا کیا تسی نہیں دیکھیا سکے پرا نے سکی بہن نال نکاح کیتا کیا اس دور دے اندر تساں نہیں دیکھیا سکے پانجے نے جناب سکی خالہ نال نکاح کیتا کیا تسی اس دور دے اندر نہیں دیکھیا جناب لوگ مردیاں نو کٹ کے انہاں دے گردے کیا تسی نہیں دیکھیا جناب میرپور مظفرآباد دے ہوٹلہ دے اندر عورت اور مرد جس طرح پکڑے گئے کیا اس دور دے اندر اسی نہیں جی رہے جدو جناب پتر کھڑا ہو کے باپ نو تھپڑ لگا رہے ہیں ماں کھڑی ہو کے جناب رات تک دی پئی ہے پتر کھڑا ہو کے ماں دا بھی بے ادب ہو گیا ہے پتر کھڑا ہو کے جناب باپ دا بھی بے ادب ہو گیا ہے جناب پڑپوتا کھڑا ہو کے دادے دا ادب ختم کر گیا ہے آج اسی اس دور دے اندر اس معاشرے دے اندر جی رہے ہیں جس دور دے اندر سب تو خطرناک ہتھیار کی ہویا ہے کہ ساڑی اولاد نو ساڑے رشتیاں نو ساڑے مخالف کر دیتا گیا کی کیتا ہے ساڑے رشتیاں نو ساڑے مخالف ساڑے تناسب دے اندر کھڑا کر دیتا آج مقتدی امام تے راضی نے امام مقتدیاں تے راضی نے باپ بیٹے تے راضی نے بیٹا باپ تے راضی نے بہن پرا تے راضی نے پرا بہن تے راضی نے حضرات ٹائم ختم ہو گیا ہے انہاں رشتیاں دی قدر کر لو بالکل کسی دا وسا نہ کھایا دے اگر وسا کھانا ہے اس بندے دا کھایا ہے جڑا تانوں پتا ہے اے دی پیشانی 5 وقت مصطفیٰ دی اور اللہ دی بارگاہ چ جھک دی ہے جڑی زبان تے قرآن جاری ہوندا ہے مگر بہت لمبا عرصہ سا گزار لیا ہے چند دن دی زندگی ساڑی باقی ہے دعا اللہ رب العزت میری تواڈی حاضری نو قبول فرمائے آج دا جمعۃ المبارک سرکار غوث پاک دی عظمت و شان دے اندر انہاں دی کرامات بے شمار کرامات بے شمار نے مگر جو انہوں نے عمل کیتا ہے بڑی 11ویں شریف ہے اپنے کار دے اندر جتنا بھی حصہ ہو سکتا ہے اس راہ خدا دے اوپر سرکار غوث پاک دے نام